بہت اچھے۔ کوئی بھڑک والا رہ تو نہیں گیا؟ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، تسی کون ہو؟ جی، میں ایتھے سارا بازار لگا ہویا ہے۔ ایہدا دودھ دہی دا دکان ہے، اوہدا سبزی دا دکان ہے، اوہدا پتہ نہیں کس چیز دا دکان ہے۔ اچھا، اچھا۔ ایکسکیوز ما۔ ہاں جی۔ ایکسکیوز ما۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ کا نام کیا ہے؟ جی، میرا نام ہے لیلیٰ۔ او، میرا نام ہے دے دے۔ لیلیٰ۔ ہاں جی، میرا نام ہے۔ ہاں، چلو میں دے دے۔ بختاور خان۔ پہلی واری دینی۔ بختاور، بختاور خان، بختاور خان۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، بہت پیارا ہے تم۔ یا اللہ، چاچا جان۔ مینوں دے دے۔ یہ لو۔ یہ ویکسین ہے، ویکسین ہے۔ یہ ویکسین ہے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، تے ایہہ کون ہے؟ بیگم تہاڈی؟ مینوں نہیں پچھانیا؟ نہیں۔ مینوں نہیں جاندے؟ نہیں۔ آ تیری لاش چوری ہووے، لوکی جنازہ پڑھن توں بیٹھے ہون۔ ٹھیپا نہیں، ٹھیپا کنجر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے، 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 ایتھے کھڑے ہو، ایتھے کھڑے ہو، ایتھے کھڑے ہو۔ اینا بندہ مشہور ہویا، ہن بھین تے نسنا بند ای۔ ایتھے کھلو، ایتھے کھلو۔ ہاں۔ ایکسکیوز می؟ ہاں جی۔ آپ کا شادی ہو گیا؟ ہاں جی، کتھے؟ اچھا، ابھی نہیں ہوئے؟ نہیں۔ خوش نصیب آدمی ہے۔ ہے نا؟ ویشی بڑا خوش نصیب آدمی ہے۔ تسی نا میرے نال ویاہ کرا لو۔ اچھا، کیوں؟ او میں سوندا ہی نہیں۔ او جا کام کر۔ اچھا، بات سنو۔ ہاں جی۔ آپ شادی کدھر کرانا چاہتے ہیں؟ میں ویاہ نا کسے انجینئر نال کراواں گی۔ نہیں، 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 کوئی ایسا بات نہیں، آپ کا مقدر اچھا ہے۔ اچھا۔ ان سب کا بھائی انجینئر، یہ کھڑا ہے۔ اچھا، اللہ دی قسم۔ میں انجینئر ہے۔ اچھا، ٹھیک ہے۔ میں منڈی میں چھوٹا آلو اور بڑا آلو علیحدہ علیحدہ کرتا ہے۔ ایہہ آلو علیحدہ کرنا؟ جی بھائی جان۔ آ دو میرے وی کر دے۔ تیرے ہی گئے نہیں۔ او چھڈ دے، ایہہ تے کوئی انجینئر نہیں۔ اوئے، اوہدے نال ویاہ کرا، سب توں وڈا انجینئر ای۔ وہ کیا ہے؟ ایہہ کھوتی دے اندر ہوندا، لد بنا کے باہر سٹدا۔ اوئے، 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 اوئے۔ بڑا کاریگر ہے، بڑا حساب کتاب۔ ہن وی کیا بات ہے؟ او میں کہیا تسی میرے نال ویاہ کرا لو۔ چل۔ بستی کروائے، بستی کروائے۔ اللہ، مرنا۔ جی۔ اچھا، میں نا سوچ لیا، میں ویاہ نا کسے انجینئر، سائنسدان نال کراں گی۔ سائنسدان؟ یہ بہت بڑا سائنسدان ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں یہ بھنڈیوں میں لیس ڈالتا ہے۔ اینی لیس آندی کدھروں ہے؟ گجو متے سے۔ نہیں۔ نہیں، نہیں۔ اچھا، وحشی لے کے آندا، وحشی۔ اچھا، وہ نہیں، نہیں۔ وحشی کر کے لیاندا۔ ہے وحشی۔ میرا بھائی ہے، بہت اچھا بھائی ہے یہ۔ میں سوچ لیا، ہاں۔ میں ویاہ نا ایہہ عربی نال کراں گی۔ عربی سے؟ ہاں۔ میں خود عربی ہے۔ یہ 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 10، 9، 6، بطاقة موجودة، ما في كل ولا ما في مشكلة، تعال داخل وجرى، والله يا رفيق يا حبيبي، والله، والله، والله۔ ایہہ تاں سانوں وی آندی اے۔ لاہور کی، ملتان کی، رائی میں، ملازم، لکھ لعنت کھوتی دیا بچیا۔ ایدھر وی آئیو، ڈرامہ چکیا جانا جے۔ ایدھر آؤ جی۔ اچھا جی، ادھر کیا کر رہے ہیں بھائی؟ موومنٹ کو چھوڑو۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ ٹوپی والا کون ہے؟ یہ ٹوپی، یہ درزی ہے۔ نہیں، تسی بولدے کیوں نہیں؟ انہاں کنجراں چ حاجی صاحب دا کی کم؟ اچھی بات ہے۔ دو واری تہاڈے گھر حاجی آیا تے پکا ہو گیا توں۔ آپ کو دیکھ کے آ جائے، پکا ہو جائے۔ ایکسکیوز می۔ اچھا، مینوں پچھانیا جے کہ نہیں؟ نہیں، میں نہیں پچھانیا۔ آ موٹر وے تے ٹول پلازہ ویکھیں۔ تینوں سویرے ڈرپ لگنی اے، اینی کو تیری صحت۔ تیرے ورگے بندے نوں پچھو نا کتھے چلیا، جتھے اللہ لے جائے اوتھے جانا۔ اچھا، کی کردے ہو تسی؟ میں جی ایہہ موٹر وے تے ٹول پلازے ویکھے آ؟ ہاں جی۔ جیہڑے ڈنڈے انج کردے، میں اوہناں نوں تیل دینا جی۔ تے اینوں وی دے ہاں تھوڑا۔ اینوں دیاں گا شو توں بعد۔ دیکھو، میرا بات سنو۔ ہاں جی۔ آپ کو دیکھ کے ایک شعر یاد آئے۔ ہاں جی، سٹو۔ عرض کرو، عرض، عرض، عرض کرو، عرض۔ عرض 1.5 گز ہے۔ اوئے، شعر عرض کرو۔ اچھا، ٹھیک ہے۔ ارشاد۔ اچھا، ٹھیک ہے۔ یہ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے۔ حاجی صاحب، اچھا، ادھر آ جاؤ، ادھر۔ ایتھے چکڑ ہویا۔ تھوڑا تھوڑا ڈرامہ ادھر ادھر کرے۔ او نہیں بیٹھے، ببر شیر۔ ایتھے کھلو۔ ادھر آئے گا، ایک منٹ صبر کر۔ حاجی صاحب۔ ببر شیر چیتے نیں۔ ایہہ جنتی نیں۔ صدقے جاؤں، آپ کو دیکھ کے شعر یاد ہے۔ نان چنے منگوا دے توں، نان چنے منگوا دے توں، پان سگرٹ منگوا دے توں، انگوروں پہ ارماں، بے شرماں۔ اوئے توں اوہ گانا سنا جیہڑا تیرا پیو سہری والے گاؤندا اے۔ کیہڑا بھائی؟ او 1:45 ہو گئے۔ آ 1:45 ہو گئے، ٹاکا ٹاکا، آ جا کے دہیں دولہیا، مولیاں والے پرونٹھے نہ کھاویں، نہیں تے ٹھا ٹھا ٹھا۔ اوہ سنا۔ اوہ سنا جیہڑی تیری پھپھی گاندی سی چھت تے چڑھ کے۔ کیہڑا؟ مجھے رنگ دے، مجھے رنگ دے، رنگ دے، رنگ دے، مجھے رنگ دے۔ تے توتلی سی۔ دسویں زبان چ کہہ۔ اوئے ہوئے۔ او ڈرامے دے ڈرائیور۔ او چھڈ یار۔ ڈرائیور۔ او میری گل سنو۔ ایہو جیہا بندہ ستا وی کہہ رہیا ہوندا، "موٹر بند کرو، موٹر بند کرو، موٹر بند کرو، موٹر بند کرو، موٹر بند کرو۔" نو پرابلم، نو پرابلم۔ اوئے توں ساریاں نوں چھڈ، توں میرے نال ویاہ کرا لے۔ چل۔ اونچے سروں پہ بیٹھ کے بلبل نے یہ کہا۔ اونچے سروں پہ بیٹھ کے بلبل نے یہ کہا۔ کنے کہیا؟ بلبل، بی زبر با، ایس کڑا پیش او، بلبل۔ تیرے منہ چ بلبل پھس رہیا اے۔ اونچے سروں پہ بیٹھ کے بلبل نے یہ کہا، اے، 25 روپیہ۔ جی۔ اے، سانوں وی اک شعر ادبی آیا۔ او جتیاں لاہ لو۔ او ٹھہر جا اوئے، اک ادبی شعر اے تہاڈی زلفاں تے۔ چل۔ او میری گل اٹھے ہی ہوں، میں شعر کر رہی زلفوں پہ۔ تو نے زلف کیا لہرائی۔ آئے، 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 اچھی بات ہے، لڑائی۔ تو نے زلف۔ جو والی گل کہنی۔ لو جی، اک بڑے وڈے شاعر ہوئے نیں، اللہ اوہناں دی زندگی کرے، اللہ اوہناں نوں حج کراوے۔ کون ہے وہ؟ اوہناں واسطے دعا کرو ذرا کہ۔ کون ہے وہ؟ میں خود ہی ہاں جی، میں خود ہی ہاں۔ اچھا۔ کہندا کہ جا دس دے دلبر ماہیے نوں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ کون کہندا اے؟ تیری لاش تے بہہ کے سموسے کھانے چار میں۔ پورے چار۔ کہندا کہ جا دس دے دلبر ماہیے نوں۔ واہ بھئی واہ! او تیری نکی نوں واہ، تیری وڈی نوں واہ۔ او جیو واہ لینی دیا۔ چل۔ میرے شعر نوں کتا پے گیا بھئی۔ کہندا کہ جا دس دے دلبر ماہیے نوں۔ کون کہندا اے؟ شاعر کہندا اے۔ اچھا۔ اوہ کون اے؟ کہ جا۔ تیرے سامنے کیا سی؟ ادبی شعر اے، ونگے بچے جمن والی اے۔ سن لا۔ کہندا کہ جا دس دے دل۔ جدوں کہیا سی توں کتھے سیں؟ میں اودوں تہاڈے ول وڑیا ساں۔ اودوں رکشے والے دے مگر مگر پھرن ڈیا۔ انھی دے بچیا۔ ہاں جی۔ ادبی شعر اے، میرے ویراں نوں پسند آئے گا۔ کہندا کہ پورا سنانا اے توں۔ پورا، پورا۔ کہ جا دس۔ بھائی باہر کنٹین تے آؤ، تہانوں اوتھے سناؤنا میں۔ کہندا کہ جا۔ غور نال سننا۔ اے بس ہو گیا، بہت ہو گیا۔ ٹھہر جا، ٹھہر جا۔ ہن جیہڑا بولیا کتے کھوتے دا بچہ ہووے۔ آ جد میں بولنا، انھی ماں دے بچیا۔ کہندا کہ جا دس، بھونکنا تے بھونک لو کسے نے۔ تسی بھونکو۔ جا دس دے دلبر ماہیے نوں، تساں تے ڈھول منایا نہیں جاندا۔ تے سر رکھ کے یار دے قدماں وچ پھر یار اٹھایا نہیں جاندا۔ میرا دل اکے، میری جان اکے، میرا دین اکے، ایمان اکے، جیویں رب رسول قرآن اکے، دوجا یار بنایا نہیں جاندا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ ایہہ ہوندا شعر۔ اے، کیا بولتی تو؟ ایہدی کیہڑی بھین نکلدی پئی؟ آسیہ۔ او چھوٹی آسیہ۔ نکلدی نہیں پئی۔ ہاں۔ لے گئے۔ بہت اچھے۔ اے، کیا بولتی تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ باجی، اک جھمی دے دے۔ او بھین نوں پینیا۔ اے، کیا بولتی تو؟ کچھ نہیں۔ نہیں، نہیں بولے گی تو۔ اے، کیا بولتی تو؟ کیا میں بولوں؟ سن۔ سنا۔ ہالا ایہناں نے مینوں بڑا ہی مارے۔ اے، کیا بولتی تو؟ کیا میں بولوں؟ سن۔ سنا۔ سپیکر کے پیچھے آ۔ اے، کیا بولتی تو؟ چل۔ اے، کیا بولتا تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ بھین نچا، کما تے کھا۔ اے، کیا بولتا تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ رکشے والا لے گیا۔ تیری بھین نوں تیری اوتھے۔ اے، کیا بولتی تو؟ نی ماں صدقے جاں، نی خوش رہی۔ فل جوان اے، فل جوان اے۔ او بسم اللہ۔ او نکل گئی۔ پتر، توں اینے سو گئی ایں، جتھے ویاہ شروع ہوندا توں ختم ہو جانا اوتھے۔ جان۔ ایدھر وی آؤ، تہاڈی مہربانی آ۔ جان، ذرا چل کے دکھانا۔ ہاں جی۔ ایدھر وی چلو۔ جدوں ٹردا صنم پوندا لک وچ خم، ہیا ٹور وٹا نی تاں میں مردا۔ تیری زلف سیاہ کیتا من تباہ، اے زلف ہٹا نی تاں میں مردا۔ تیری ترچھی نظر کیتا زخمی جگر، اے نظر وٹا نی تاں میں مردا۔ تیرے نال ہمیشہ 4.25 لوگ ہوندے، اے لوگ ہٹا نی تاں میں مردا۔ بھائی جان۔ جی بھائی جان۔ تہاڈی آواز بہت اچھی اے۔ اچھا بھائی جان۔ تسی مینوں ریڑھی تے پا کے منگیا کرو۔ اچھا بھائی جان، ٹھیک ہے، ٹھیک ہے، مانگے گا، کوئی ایسا بات نہیں ہے۔ اچھا۔ دیکھو، دل نہ چھوٹا کرو، 25 روپے، سب اتفاق کے ساتھ رہو۔ آلو لے، مہنگے لے، موٹا ادرک لے۔ اوئے، تسی چاہندے او؟ ایک کے ساتھ ایک مفت ہے۔ تسی چاہندے او کہ گاہک آیا کرے؟ ہاں۔ جگہ بدل لو یار۔ اچھی بات ہے۔ ایتھے گاہک نہیں آؤندا۔ آؤ کہ ماچس ہے، آگ لگا کے ہاتھ سیکے۔ میں پھڑ کے دکانداری نہیں کرنی۔ جی بھائی جان۔ توں آپ لیٹر جنہاں کرایا۔ بھائی جان، یہ چار جو ہم لوگ بیٹھے نا، چار صوبے، سب کو ہمیں یکجا رہنا ہے، محبت بانٹنی ہے ہمیں۔ بالکل، بالکل، بالکل۔ جی میری جان۔